حضور دی برات ٹری اچھا سچی دسو جدا دولہ محمد ہوئے تو دلہن خدیجہ ہوئے کیسی شادی تے برات ہوئے گی کونین دے والی دولہ بن کے مکہ دی گلی چٹورے تے پھپھو براتی چاچے براتی تائے براتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی برات جو مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار براتی ساڑھے سیال کوٹ کسے نوجوان دی برات ٹورے نا تے عزیزہ رشتہ دارانوں تے گھر والوں تے بڑے چاہ ہوندے نے پر بہتا چاہ انہوں دا جڑا دولے دا بچپن دا یار ہوئے انہوں وکھرے چاہ ہوندے نے اور یار کیسی برات ہوگے گی جدو کملی والے دولہ بن کے خدیجہ دے محال وال ٹورے ہونگے چاہ تے سارے مکے نو بڑے ہونگے پر جنہوں بہتے چاہ چڑے سانو محمد دا بچپن دا یار ابو بکر صدیق سے جنہوں وکھرے چاہ میرے نبی دے میرے بلہ دے نوجوانوں بس پھر حضور دی شادی اما خدیجہ نال ہوئی نا شادی دی پہلی رات آؤ میں تانوں سمان دا کردار سناما جدی دھی فاطمہ اسی نہیں سمجھے میں جملہ انج کہہ دینا جدی دھی فاطمہ ہوئے وہ دی اممہ دا کی شانت مقام ہوئے گا اور جنہیں فاطمہ پال کے تربیت کر کے زمانے نو دسیا ہوئے تو زمانے نے فاطمہ ستو زہرانو منے ہوئے اور جنہیں تربیت کی تھی اس ماں دا کی مقام ہوئے گا جن سی تربیت کرنے والی ماں خدیجہ ہوئے پالن والی ماں خدیجہ ہوئے محمد ابو ہونا اس ماں دی بیٹی دا زہرہ دا کیا مقام تے پھر اس ماں دیاں کیا شانہ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امهاتهم قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رمضان المبارک دی مقدس ایام اللہ کریم نے ساڑھے سالاتی سایہ فگن کی تن اس مالک کائنات بے شمار اور صدہا شکر کہ رب تعالیٰ نے سانو سارے نو ایک مرتبہ پھر زندگی چ رمضان شریف دیاں بہاراں ویکھنیاں نصیب فرمائیاں نے حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماندے
کہ معرفت دیاں ادیاں منزلاں ساریاں عبادات نال طے ہوندیاں نے اور معرفت دیاں ادیاں منزلاں صرف روزے نال طے ہو جاندیاں نے۔ تو روزہ سانو معرفت دیاں منزلاں نو طے کران واسطے اور سانو متقی اور پرہیزگار بنان واسطے آ جائے۔ خوشبخت لوگ نے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جنہ دی زندگی دے اندر رمضان شریف دا مہینہ آوے اور روزے رکھ کے اپنے رب نو راضی کر لین۔ اور حضور نے فرمایا کہ بدبخت ہو انسان کے جدی زندگی چ رمضان شریف دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے۔ مولا علی اور مرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ فرماندے کہ اگر امت مصطفیہ نو پتہ لگ جائے کہ روزے کی نے تو یہ دعا کرن کہ سارا سال رمضان شریف رہے۔ اتنی رحمتاں اللہ کریم نازل فرما دے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا خالص اللہ واسطے روزہ رکھے قیامت نو دوزخ تو اتنا دور کر دیتا جائے گا کہ جتنا ایک کوے دا بچہ پیدا ہوئے اور پیدا ہوتے ہی اڑنا شروع کر دے اور ساری زندگی اڑدا رہے، آخری وقت آوے تے تھک کے زمین تے گر کے مر جائے۔ فرمایا جتنا سفر و کوا ساری زندگی طے کرے گا اڑ دیا اتنی دور قیامت نو روزہ دار دوزخ تو ہوئے گا۔ علماء فرما دنے کہ نبی کریم علیہ السلام نے انہیں پرندیاں دے وچوں صرف کوے دی مثال کیوں دیتی۔ علماء نے فرمایا کہ کوے دی عمر سارے پرندیاں تو زیادہ لمبی ہوندی ہے۔ بعد اہل علم نے فرمایا اور سائنسدان کے اندر کہ کوے دی عمر تقریباً 500 سال ہوندی ہے۔ کوا اپنی طبعی موت کدے کدے مردے یہ تقریباً ہمیشہ کسی حادثے نالی مردے کیونکہ دی عمر بڑی لمبی ہوندی۔ تو نبی کریم علیہ السلام نے مثال دے کے فرمایا کہ جنہ کوے دا بچہ پیدا ہوندے ہی اڑے اور ساری زندگی اڑے، گناہگار اتنی دور رمضان شریف دے روزے رکھن والا قیامت نو دوزخ تو اتنی دور ہوئے گا۔ تو گرامی قدر حضرات اسی سارے بڑے خوش بختاں کہ اللہ کریم نے سانو رمضان المبارک اور پھر رمضان شریف دے اندر روزے اور روزے دی حالت پھر اپنے گھر وچ بیٹھنا نصیب فرمایا۔ خطبہ جمعۃ المبارک دے متعلق آج میرا عنوان میرا دل کردہ سی کہ میں حضرت اماں خدیجۃ الکبریٰ دی بارگاہ تواڈی اور اپنی ارمغان نیاز پیش کراں۔ پچھلے رمضان المبارک یعنی پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے بیٹی دا ذکر سنیا حضور سیدہ زہرا پاک دا 3 رمضان شریف حضور شہزادی کونین حضرت سیدہ زہرا پاک دا وصال پاک اور 10 رمضان المبارک حضرت اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے وصال پاک دا رضی اللہ تعالی عنہ دے وصال پاک دا دینے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک میں چند گزارشات اور چند ارمغان نیاز انہاں دی بارگاہ اپنے اور تواڈے والوں پیش کر دیاں۔ ملک عرب دے اندر جد لوگ اپنی بیٹیاں زندہ دفن کر دے سن اور بیٹی دی کوئی قدر نہیں سی، اماں خدیجۃ الکبریٰ دے جڑے والد سن حضرت خویلد، اس دور دے اندر جد لوگ بیٹی نو جائیداد دینا تو بڑی دور دی بات بیٹی نو قبول ہی نہیں سن کر دے، اس دور دے اندر حضرت خویلد نے اپنی ساری دولت دا وارث اپنی بیٹی نو بنایا۔ یعنی لوگ بیٹیاں دفن کر رہے سن پر اماں خدیجۃ الکبریٰ دے والد خویلد نے اپنی ساری دولت بیٹیاں دی بجائے اپنی بیٹی نو عطا کی تھی۔ اماں خدیجۃ الکبریٰ دے جڑے والد سن انہوں نے عرب دے اندر ایک بڑی خاص اہمیت حاصل سی کہ جدو بادشاہ نے اللہ دے گھر کعبہ دے اتے حملہ کرن دی کوشش کی تھی، اس ویلے بھی اماں خدیجۃ الکبریٰ دے والد گرامی نے اس بادشاہ تبہ حمیری نو روکیا تے آکھیا کہ کعبے تے حملہ نہ کری۔ حرب الفجار نبی کریم علیہ السلام دی آمد تو پہلے ایک عرب دے اندر جنگ ہوئی قبیلیاں دے اندر، بڑی مشہور سیرت دے اندر کتاباں دے اندر اس جنگ دا تذکرہ ہے۔ اس جنگ نو ختم کران وچ بھی اماں خدیجۃ الکبریٰ دے والد خویلد دا بڑا کردار سی۔ اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا خاندانی رئیسہ سن۔ عرب دے لوگ انہوں ملیکۃ العرب کہندے سن، عرب دی ملکہ۔
کیونکہ دولت اتنی سی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے، اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے، تے انہ کلیاں دی دولت سارے عرب دے امیران تو زیادہ سی۔ رسول کریم علیہ السلام دی آمد طیبہ مکہ دے اندر ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جوانی 25 سال دی ہو گئی۔ ادھر رسول کریم علیہ السلام 25 سال دے ہوئے تے اما خدیجہ دی عمر مبارک 40 سال ہو گئی۔ 25 سال دی جوانی چ اما خدیجہ فرما دیا میں 2 مرتبہ بیوہ ہو گئی، 2 شوہر دنیا تو انتقال کر گئے، پہلے شادی کی تھی، بچے پیدا ہوئے، شوہر وصال کر گئے، پھر شادی ہوئی، بچے پیدا ہوئے، شوہر انتقال کر گئے۔ فرما دیا نے میرا خیال اسی کہ ہن میں شادی نہیں کران گی، اللہ نے دولت بھی دیتی ہے، اولاد بھی دیتی ہے، اولاد پالا گی اور دولت یعنی اپنا مال تجارت نو مزید اضافہ کران گی، تجارت دا کاروبار کران گی۔ آپ نے کچھ لوگوں نے اپنے کاروبار واسطے رکھیا ہے، انہاں چو 2 لوگ بڑے مشہور نے، ایک دا نام میسرہ اور ایک دا نام حزیمہ۔ یہ 2 لوگ آپ نے اپنے کاروبار واسطے رکھے کہ سارا کاروبار انہاں دے سپرد کیتا ہے، وہ اپنی عقل، اپنی فہم، اپنے شعور دے مطابق کاروبار چلا رہے۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے کہ کدے کدے دل اداس ہونا تے مکے دے بار ایک نوجوان ہے جدا نام ورقہ بن نوفل۔ یہ ورقہ بن نوفل اما خدیجہ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے، جد لوگ بت پرستی بھی کر دے سن، ورقہ بن نوفل ادو بھی اللہ نو سجدہ کردہ سی۔ دور جاہلیہ دے اندر بھی انہیں کدے بت نو سجدہ نہیں کیتا۔ انہیں دیکھیا کہ میری ساری قوم بت پرست ہو گئی، انہیں مکہ چھوڑیا، مکہ دے بارے ککھاں دی کلی پائی، اتھے اللہ اللہ کرنا شروع کر دیتی۔ آسمانی کتاباں دا عالم سی، کدے تورات پڑھ دے، کدے زبور پڑھ دے، کدے انجیل دی تلاوت کر دے۔ اما خدیجہ الکبریٰ کدے کدے ادھو کول جاندیا نے، او اٹھ کے کھلو جاندہ ہے کہ ملیکۃ العرب آئیے، میری باجی خدیجہ آئیے۔ آپ نے قریب بیٹھ کے فرمانا منو اللہ دا کو کلام سنا، میرے دل نو سکون ملے۔ انہیں کدے تورات، کدے زبور، کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ نو سکون ملنا۔ کتابہ دست دیا نے کہ ایک دن ورقہ بن نوفل تے اما خدیجہ کٹھے بیٹھے، مکہ دے حالات گفتگو ہو رہی۔ ورقہ بن نوفل کہنے لگا اے ملیکۃ العرب، اے میری باجی خدیجہ، اج میں تینوں ایک عجیب گل سناواں۔ فرمان لگیاں سناؤ۔ ورقہ بن نوفل کہنے لگا کہ جڑیاں میرے کل آسمانی کتاباں اور صحائف نے نا، انہاں کتاباں دے اندر لکھیا ہے کہ او جڑا سامنے 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا، صفا اور مروہ دے درمیان، انہاں کتاباں چ لکھیا ہے کہ اس شہر چ ایک اللہ دا نبی آوے گا۔ اما خدیجہ فرما دی میں نے خیال آیا کہ مکہ دے اندر تے سارے لوگ چور، اچکے، ڈاکو، جھوٹ بولن والے، سود دا کاروبار کرنے والے، خیانت کرنے والے، شرابہ پین والے، اس گندے ماحول دے اندر کو اللہ دا نبی آوے گا۔ ورقہ بن نوفل کہنے لگا باجی بے شک ماحول ایسا ہے، مگر کتاباں دے اندر لکھیا کہ ایک نبی آوے گا۔ ہن آئیے سنیے قرآن کے واقعی انہاں کتابہ چ لکھیا سی کہ نبی آوے گا۔ پڑھیے قرآن جو سبحان اللہ کو سارے پہ۔ اب اللہ ہاتھ چوکے میں نے سبحان اللہ کہہ کے وہ کھائے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے، اس سے رمضان شریف ہے جو عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے، اپنے ابو نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے، رسول کریم دی انہوں زیارت نصیب ہو جاوے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا اندعوا فی التوراۃ والانجیل۔ پروردگار ارشاد فرمایا اے وہی نبی آیا ہے جدا تذکرہ اس تو قبل تسا تورات وچ بھی پڑھیا، انجیل وچ بھی پڑھیا۔ فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔
پروردگار نے فرمایا یہودیاں تے عیسائیاں نو خبر ہے اللہ دا ایک نبی آنے والا ہے. اما خدیجہ فرما دیا میں سنیا ایک نبی آنے والا ہے. فرما دیا نے ادھی رات تک میری اکھ نہ لگی, ساری رات سوچ دی رہی نبی کیڑا ہے. کدے ابو جہل والو سوچ دیاں نے, کدے ابو لہب والو سوچ دیاں نے, کدے عتبہ و تیبہ والو سوچ دیاں نے. فرما دیا نے مینوں خیال آیا کہ چور ڈاکو چکے تے جھوٹے نے نچ نبی کون ہو سکدا ہے. فرما دیا ادھی رات ڈلی میری اکھ لگ گئی. اما خدیجہ فرما دیا خواب چ ویکھیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا. اما خدیجہ فرما دیا نے سورج جو چمکیا. فرما دیا لوما مشرق وچ بھی جا رہی ہاں, مغرب وچ بھی جا رہی ہاں. اما خدیجہ فرما دیا نے میری اکھ کھل گئی. صبح اٹھیاں ورقہ بن نوفل کھلے آ گئیاں. ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا. فرمان لگیاں بے ورقہ میں خواب ویکھیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا. لوما مشرق وچ بھی جا رہی ہاں, مغرب وچ بھی جا رہی ہاں. انہیں کا پرانا جا صندوق کھولے آؤ, او دے جو پرانی جی کتاب نکالی. کدے کتاب دے برکے بے خدائے, کدے اما خدیجہ دا چہرہ بے خدائے. فرما دیا نے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں کہندا رہے آؤ مکے چے کلہ دا نبی آوے گا. فرمان لگیاں میں نو یاد ہے. کہنے لگا خدیجہ تیرے خواب دی تعبیر ہے بے, ایک دن بیڑا تیرا ہوے گا, وچوں نبی ہی آوے گا. تیرے گھر چوں نبوت دیاں شواما اٹھن گیاں, لوما مشرق وچ بھی جان گیاں, مغرب وچ بھی جان گیاں. ان نبوت تیرے بیڑے چوں نکلے گی, ساری کائنات چ روشنی تیرے بیڑے چوں جاوے گی. اما خدیجہ فرما دیا وہ برکہ میں تے سورج ویکھے آئے, تو کہنا نبی آوے گا. کہنے لگا اے آسمان دا سورج نہیں, یہ نبوت دا سورج ہے. ان پڑھئے قرآن کہ او نبوت دا سورج ہے. تو اسی بول دے نہیں سبحان اللہ. میں نے پتہ روزہ ہے نہیں بولیا جاندہ, پر میرے والے بھی ویکھو بھائی نال دے بیلی دا ہاتھ چکو. میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا. آج فرشتے جھک جو کے ویکھن کے باقی مومنہ دی ماں دا ذکر پہ ہوندہ ہے. اپنی ماں دے ذکر تے سبحان اللہ کہندے ہو ویکھو میں سارے مومنہ دی ماں دا ذکر چھیڑی بیٹھا. میں سیدان دی نانی جان دا ذکر چھیڑی بیٹھا. میں ہر مومن دی ماں دا ذکر چھیڑی بیٹھا. اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیر. پروردگار نے فرمایا کملی والے آؤ, تینوں چمکتے چمکان والا سورج بنا کے بھیجے آؤ. اللہ نے قرآن مجید دے اندر کملی والے نو سورج فرمایا آؤ. جڑے پہلے آسمان دے سورج دیواری آئی, اللہ نے قرآن جو دبی ذکر فرمایا آؤ. فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیر. قرآن چا اللہ نے او سورج دا بھی ذکر فرمایا تے او جڑا مدینے دا سورج نا اللہ او دا بھی ذکر فرمایا. جدو آئی نا آسمان دے سورج دیواری تے اللہ نے قرآن چا انہوں سراج آکھیا, سراج. تے جدو چاند دیواری آئی تے اللہ نے چاند فرمایا قمر منیرہ. پر جدو کملی والے دیواری آئی تے اللہ نے قمر منیرہ نہیں آکھیا, سراج منیرہ. حالانکہ قرآن اللہ نے سراج وہاجا اس سورج نو آکھیا, چاند نو قمر منیرہ آکھیا. پر جدو کملی والے دیواری آئی نا تے رب نے سراج وہاجا بھی نہیں آکھیا, قمر منیرہ بھی نہیں آکھیا. نام سورج والا لے لیا تے صفت چاند والی لے لیا. ادھر سراجم وہاجا تے قمر منیرہ, پر یار دیواری سراج ادھرو لے لیا تے منیر ادھرو لے لیا. فرمایا سراج منیرہ.
یا اللہ انج کیوں؟ فرمایا سورج دی روشنی گرم ہوندی ہے، چند دی روشنی ٹھنڈی ہوندی ہے میرا نبی سورج چند نہیں، کیونکہ چند سورج دی محتاج روشنی واسطے۔ فرمایا ہے سورج پر ایڈی ٹھنڈی لو والا ہے کہ دا نام ہی لے لئیے تے تن میں ٹھنڈا تے من میں ٹھنڈا ہے، سورج پر ہے ٹھنڈی روشنی والا۔ اے دن سورج ہے نا، تے جے سانو اس ویلے رات ہووے تے چند دی لوڑ پہ جائے تے اتنے ہزاراں لوگ بیٹھے ہو، آواز ماریے چند نو کہ ذرا آ سانو تیری لوڑ ہے، تے اس ویلے آوے گا نہیں نا؟ کیوں؟ کیونکہ دن نو سورج چمک دے، چند رات نو ہی آن دے۔ جدو آئی نا کملی والے دیواری تے اللہ نے نام سورج والا لے لیا، صفت چند والی لے لئی۔ یا اللہ انج کیوں؟ فرمایا سورج دنے آن دے، چند رات نو آن دے۔ میرا یار او سورج دنے بلاؤ آ جاندہ ہے، راتی بلاؤ آ جاندہ ہے۔ او سورج ہے، اے سورج ہے نا، اس زمین دے اتے اتے چانن پہ کر دے، زمین دے نیچے نے چانن نہیں کرنا، یہ اتے اتے چانن کر دے۔ پر کملی والا او سورج ہے کہ غلام زمین دے تھلے قبر چٹور جائے اتے بھی چانن کرن آ جاندہ ہے۔ ایدی وانڈ کراں کہ او سورج تے اس سورج جو فرق کی گئے وقت درکارے۔ ان صحابہ فرما دینے کہ ان الشمس تجری فی وجہ ہی، صحابہ فرما دینے جدو اسی حضور نو ویکھ دے سانا تے انج لگدا سی سورج محمد دے متھے چ چمکدا ہے۔ کہ ان الشمس تجری فی وجہ ہی، انج لگدا جی میں سورج حضور دی پیشانی چ چمکدا ہے، ایسا نورانی چہرہ میرے نبی دا سورج محمد دے متھے چ چمکدا ہے۔ میاں محمد بخش کو ترجمہ کروا کے دیواں، بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ۔ عربِ گری رحمت اللہ علیہ فرما دینے سورج بانگے سورج بانگے نورانی متھا نظر نہ جاوے کہ پتھر دل والا کٹے کہ اکھی پانی آوے۔ سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے، یہ پتھر دل والا تکے اکھی پانی آوے۔ ایڈا سونا رب نے ماہی بنا کے بھیجیا۔ ورقہ بن نوفل کہنے لگا خدیجہ او نبوت دا سورج تیرے ویڑے آوے گا۔ نوجوانوں قرب جوار تو تشریف لکے آنے والے ہو۔ اما خدیجہ فرما دیا جدو میں گھر آئی نا تو سوچی پہ گئی سورج کھیڑا ہے، کون ہے جڑا ایڈا نورانی ہے، مکے دے اندر ایسا کون ہے؟ فرما دیا نے سوچ دی رہی مگر کو سمجھ نہ آوے۔ ادھر اما خدیجہ الکبریٰ دے بھائی حضرت عوام بن خویلد نال اما خدیجہ الکبریٰ دے بھائی نال میرے نبی دی پھپھو دی شادی ہو گئی۔ پھپھو کون ہے؟ حضرت صفیہ۔ اے او پھپھو ہے میرے نبی دی لاڈلی پھپھو۔ جدو نبی پاک ماں دی گودی چاہے نا تے جڑی کمرے چ پہلی عورت آئی نا او حضور دی پھپھو حضرت صفیہ سی۔ فرما دیا میں جب دنیا تے نبی پاک آئے تے میں پہلی باری گودی چ اٹھایا نا تے فرما دیا اس ویلے میں ویکھیا کہ اس کمرے چ دیوا پیا بلدا سی تے دیوے دی لو نظر ہی نہ آوے، جتر ویکھدی سا چانن محمد دے نظر آوندا سی۔ اے او پھپھو جی نے بچپن تو میرے نبی نو پالیا۔ پھپھیاں نو بتیجے بڑے پیارے ہوندے نے تے بتیجا محمد ہوئے، حسن دی نگری دا تاجدار ہوئے تے کنے کو لاڈاں نال پھپھو نے پالیا ہوئے گا۔ ہن اس پھپھو دی شادی ہو گئی اما خدیجہ دے بھائی دے نال۔ اس بابی تے نند نے جدو کٹھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ من احب شیئن اکثر ذکرہو، جنہوں جدنال پیار ہوئے گلہ میں او دیاں کردہ ہے۔ اے بیکھو نا دل ہے نا پیار ہے نا، میرا دل کردہ میں حضور دیاں کری جاؤں، توڑا دل کردہ حضور دیاں سنی جاؤ، ساڑا دل کردہ کوئی کرے اسی سنیے، اسی کریے کوئی سنے، گلہ حضور دیاں ہو دیاں رہن، صحابہ دی سنت ہے۔ ہن پھپھو نو پیار بڑا سی، دل کرے میں ہر ویلے محمد دیاں گلہ کر دی رہا۔ جدو ناند تے بابی نے کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے، نام ہے دا محمد، تے کوئی ہو سونا ہے، کوئی ہو جنہوں لگدا بولے کوئی ہو،
یا اللہ اج دید ہوئے پھر ویکھ کے آکھے کوئی ہو، اچھا بولیا جے کوئی ہو، کوئی ہو، اے نہ کہ اسی صاحب ہو رہے خطابت دے دوچ کرے نہیں، منو قسم ممبر والے رسول دی جدی نگاہ چہرہ مصطفیٰ تے پہندی سی نا، او دے لبا چو پہلا جملہ اے نکلدا سی مارا ایتو شیئن احسن من رسول اللہ، کوئی ہو سونا ہے، کوئی ہو جیڑا ویکھ دا دے لبا چو نکل دا لم ارا قبلہ ولا بعدہ مثلہ، کوئی ہو سونا ہے، جیڑا ویکھ دا کہندا کہ ان شمس تجری فی وجہ ہی، کوئی ہو سونا ہے، جیڑا ویکھ دا کہندا ان وجہہ مبارکن، کوئی ہو جیڑا ویکھ دا کہندا ان وجہہ ورقۃ مصحف، کوئی ہو جیڑا ویکھ دا کہندا ان وجہہ لیس بوجہ الکذاب، کوئی ہو، کوئی ہو، یہ دیتے قرآن نہ پڑھا، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى والذي يصفركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين۔ کوئی ہو اے ہزاراں دا اجتماع نگاہ دوڑا کہ ایک دوجے وال ویکھ لو، ایک دی شکل دوجے نال نہیں میں پل دی، دوسرے دی شکل تیسرے نال نہیں پہ مل دی، تیسرے دی چوتھے تے چوتھے دی پنجویں نال نہیں مل دی، حالا نک سارے دا ایک ہی جگہ لگائے، اکھیاں سارے دیاں اوتھے ہی لگیاں نے، پیشانی سارے دی اوتھے ہی ہے، تھوڑی سارے دی اوتھے ہی ہے، رخسار سارے دی اوتھے ہی نے، جگہ بھی یہ نہیں کوئی ہے، عذاب بھی یہی نے، جگہ بھی نہیں بدلدا، عذاب بھی نہیں بدلدا، اینی جگہ جی تصویرہ بنائی جاندہ ہے، عرباں بنا دیتیاں، عرباں موجود نے، خرباں جے آنے نے، ایسا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء، ایسا مصور ہے، اینی جگہ جی تصویرہ بنائی جاندہ ہے، پر ایک نو دوجے ورگا نہیں بناندا، دوجے نو تیجے ورگا نہیں بناندا، وہ سچی دسے ہو، جڑا لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناندا، یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا، نہ یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا، انہیں یار تے ایسا بنا دیتا کہ ویکھن والے کہندے نے کوئی ہو سونا ہے تے سنن والے بھی کہندے نے کوئی ہو ایسا بنا کے بیچ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا۔ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، زمانہ دے جڑے بہتے حسین سننا او حسن محمد وے کہ محمد دا ساری زندگی پانی بھر دے رہے، غلامیاں کر دے رہے۔ میری ملت نوجوانوں اما خدیجہ الکبریٰ نو خیال آیا کہ اے صفیہ کہندی ہے میرا بتیجہ سونا بھی بڑا ہے بھی صادق تے امین ہے، مکے دے لوگوں نو صادق کہندے نے، امین کہندے نے، تے ہووے نا تے کاروبار محمد نو نہ دے دے وہاں، جدو صادق جو ہے امین بھی ہے تے اس دور چ امانت دار تے ملتا نہیں، ایسا امین ہے تیرا میرا نبی کہ رب دے پورے مکے چ ایک امین وسدا ہے، اس امین رب نو اتنا پیار ہے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، اللہ فرمایا مینوں اس امین شہر دی قسم ہے، یا اللہ ادھر نہ تے مکہ ہے
فرمایا مینوں ایک امین نال پیار ہے، وہ امین اس شہر چ وسدا ہے، میں پورے شہر دا نام ہی امین رکھ دیتا ہے۔ فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينُ مینوں اس امین شہر دی قسم ہے، کیوں؟ اتھے رب دا ایک امین وسدا ہے، اور رب دا ایک امین وسدا ہے۔ اما خدیجۃ الکبریٰ نے حضرت صفیہ نو آکھیا محمد نو بلاؤ نا، میرا کاروبار سنبھالے۔ پھپھو نے نبی نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محل آیا جی، توجہ ہے سارے دی؟ ہن میرے نبی اما خدیجۃ الکبریٰ دے محل ول ٹر پے، مکے دی گلی چارے۔ اما خدیجۃ الکبریٰ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ۔ آپ نے نفیسہ نو بلا لیا، ایک بریک جا پردہ اپنے دروازے دے سامنے لٹکا لیا، اس دروازے چو حضور نے گزر کے آنا سی۔ ادھر پردے دے پیچھے خدیجہ، صفیہ تے نفیسہ بیٹھ گئی، سامنے دروازہ۔ حضور آئے تے انج محل دا دروازہ کھلیا نا، تے کملی والے جدو داخل ہوئے تے اما خدیجہ دی پہلی نگاہ حضور دے رخ انور تے گئی تے فرما دیا ویکھ دے دل آؤ گیا۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولو، دل آؤ گیا۔ فرما دیے تے اوہی سورج جڑا میں خواب وچ ویکھیا سی، آتی اوہی متھا تے پیشانی ہے چمکدار جڑی میں خواب وچ ویکھی۔ اما خدیجہ فرما دیا پہلی نگاہ رخ محمد پہ گئی، آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا بدن نیچی نظریں کل کی خبریں، وہ دکھا کے پھبن وہ سناؤ کہ سخن مورا پھونک دیا سب دن من دھن۔ فرما دیا دل ہو گیا۔ میں ہندی دا شعر پڑھیا، پنجابی دا ترجمہ کراواں میاں محمد بخش کولو۔ اس ویلے کی کیفیت ہوئی اما خدیجۃ الکبریٰ تے؟ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل کالے کنڈل اے زلف ماہی دے جھال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا، اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا۔ اما خدیجہ فرمان لگی محمد میرا کاروبار سنبھالو گے؟ حضور نے فرمایا میں خاندانی تاجر ہاں، میرے ابو جی تاجر، تایا جی تاجر، چاچا جی تاجر، دادا جی تاجر، پردادا جی تاجر، اسی عرب دے مشہور تاجر ہاں، تو ہڈا کاروبار بھی سنبھال لواں گے۔ اما خدیجہ دے لب چوں بس اینا جملہ نکل گیا، محمد تنہا کتنی لو گے؟ میرے نبی دی ہاشمی رگ پھڑک گئی، اٹھ کے ٹور پہ حضور تے فرمایا خدیجہ سی کو تنو تنخواہ لین والے لگنے ہیں۔ اما گھبرا کے نہ تے اما خدیجہ فرما لگی محمد تسی کیویں راضی ہو؟ مڑ کے فرمایا خدیجہ تیرا سامان میں بڑی دیانتداری نہ بیچ کے آواں گا، پر جڑا منافع ہوئے گا ادھا تو ہڈا تے ادھا ساڈا۔ اما خدیجہ فرمان لگی جی مینوں قبول ہے، تے دل وچ کہن لگے جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں نہ خریدے، کوئی سودے تے شریکاں نال خریدے نے۔ تسی نہیں سمجھے، ایک باپ دے دو پتر ہون تے او باپ دی جائیداد وچ ادھے ادھے دے شریک ہوندے نے، ادا مطلب ہے شریک ادھے دا وارث ہوندا ہے، پر جڑا حبیب ہوئے نا انہوں آکھی دا کلی بھی تواڈی ہے، جلی بھی تواڈی ہے، گھر بھی تواڈی ہے تے اسی بھی تواڈی ہیں۔
شریک ادھے دا وارث ہوندا ہے، حبیب سارے دے مالک ہوندا ہے۔ اکھے ہے ہی توہاڈا۔ ہن میرے نبی ملک شام گئے، تجارت کی تھی، قافلہ مڑ واپس آیا۔ اما خدیجہ الکبریٰ نو کدے اتنا منافع نہیں سی ہویا جتنا حضور جدو لے کے گئے کئی گنا زیادہ منافع ہویا۔ اما خدیجہ فرما دیا کہ میں 2 اونٹ مقرر کیتے سن کہ 2 اونٹ دیواں گی، دین دی واری آئی تے 7 اونٹ دیتے، سامان نہ لدے ہوئے۔ دیگر نال نفیسہ نو بھیجا کہ جب محمد دے گھر تے میری شادی دا پیغام تے رشتہ لے کے جا۔ ادھر حضور دے چاچے تائے پھپھیاں پریشان سن کہ ماں کوئی نہیں، باپ کوئی نہیں، محمد دی جوانی ہے، 25 سال زندگی ہوگی، شادی کرنی ہے، رشتہ کون کرے گا، کاروبار کتوں آوے گا۔ ہر بچہ جوان ہوئے تے ماں باپ چاچے تائے نو آ فکر ہوں دیئے کاروبار کی کرے گا، نوجوان نو فکر ہوں دی مستقبل کئی بڑھے گا، شادی کتھے ہوئے گی، زندگی دے اہم فیصلے کی میں ہون گے۔ تو آواز مدینے دی آوالیہ سونیا تو میرے بوئے بیٹھا رہنا، یہ کائنات دی ملکہ ٹور کہ تیرے بوئے نہ ہوئے میں محمد رب کون آکھے گا۔ خدیجہ الکبریٰ نے آپ رشتہ بھیج دیتا۔ نبی پاک دے چاچے تایاں پھپھیاں نے رشتہ قبول کیتا، حضور دی برات ٹوری۔ اچھا سچی دسو جدہ دولہ محمد ہوئے تو دلہن خدیجہ ہوئے، کیسی شادی تے برات ہوئے گی؟ کونین دے والی دولہ بن کے مکہ دی گلی چٹورے تے، پھپھو براتی، چاچے براتی، تائے براتی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی برات جو مکہ دے عمراء رؤساء قریش دے سردار براتی۔ ساڑھے سیال کوٹ کسے نوجوان دی برات ٹورے نا تے عزیزہ رشتہ دارانو تے گھر والے نو تے بڑے چاہ ہوندے نے، پر بہتا چاہ انہوں ہوندہ جڑا دولے دا بچپن دا یار ہوئے، انہوں وکھرے چاہ ہوندے نے۔ اور یار کیسی برات ہوگے گی جدو کملی والے دولہ بن کے خدیجہ دے محل وال ٹورے ہونگے، چاہ تے سارے مکے نو بڑے ہونگے، پر جنہوں بہتے چاہ چڑے سنو محمد دا بچپن دا یار ابو بکر صدیق سے، جنہوں وکھرے چاہ میرے نبی دے، میرے بلہ دے نوجوانوں، بس پھر حضور دی شادی اما خدیجہ نال ہوئی نا، شادی دی پہلی رات۔ آؤ میں تانوں سماں دا کردار سناما جدی دھی فاطمہ ہے، تسی نہیں سمجھے میں جملہ انج کہہ دینا ہو، جدی دھی فاطمہ ہوئے وہ دی اممہ دا کی شانت مقام ہوئے گا، اور جنہیں فاطمہ پال کے تربیت کر کے زمانے نو دسیا ہوئے، تو زمانے نے فاطمہ ستو زہرانو منے ہوئے، اور جنہیں تربیت کی تھی اس ماں دا کی مقام ہوئے گا، جن سی تربیت کرنے والی ماں خدیجہ ہوئے، پالن والی ماں خدیجہ ہوئے، محمد ابو ہونا، اس ماں دی بیٹی دا زہرہ دا کیا مقام تے، پھر اس ماں دیاں کیا شانہ۔ شادی دی پہلی رات آئی نا، تے اما خدیجہ الکبریٰ نے زندگی دی ساری دولت کٹھی کی تھی، تے کملی والد قدمہ رکھ دیتی۔ دولت کتنی؟ علماء فرماتے ہیں کہ اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے، ایک طرف اما خدیجہ بیٹھیں گا۔ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نے حضور نظر نہیں سنا رہے۔ تو سا اپنے بیٹیاں تے بہنہ نو عید بھیجنی ہے، عید دا دن آگے نا، پیکیاں تو عید آجے نا، 2000 بھی عید ہوئے تے بی بی کی کر دی، ان پلو نہ بند لیں دی، ان پیکیاں دے ہر چیز نہ پیار ہوں دے، مجال کسے دی ہاتھ لاجے، سال بھی پورا جوڑ کے رکھے گیا کہ میرے ابو جی نے عید بھیجی سی، پر 40 سال شوہر دی کمائی کھا کے کہن دی جدو دی تیرے گھر آئی ہیں نا، تو انہوں پتہ ہی اگے کی کہن دی، یعنی شوہر دی کمائی ساری زندگی کھا کے انکار کر دینے، نہ شکری ہو جانا ہے، پیکیاں دے گھروں 2000 آجے تو سارے محلے نو دسنا ہے، پر اس زمانے دی عورت واسطے اس عورت دا کردار ویخ جنہیں شادی دی پہلی رات ہی اپنے باپ دادے دی ارباں خرباں دی دولت محمد دے قدمہ تو وار دیتی۔ وہ کیا کردار دی مالک عورت ہے، کیا اسے آنی عورت ہے، اما خدیجہ الکبریٰ، دولت رکھی پہلی شادی دی رات میرے نبی دے قدمہ ویچ، نالے ہاتھ جوڑ کے فرما دیا نے سب کچھ یار اے حوالے تیرے جندڑی جان بھی تیری، میرا دے ان مالک تو یوں ہو رہے اوقات
کے اماں خدیجہ نے دولت حضور دے قدمہ چ رکھی تیری امیری تو صدقے کملی والیا میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی پر اماں خدیجہ نے آنی آکھیا میں کما دیاں زندگی لگائی تو ساں ونڈ دیاں رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے پھر ساری زندگی حضور نہ لنج دیاں وفاواں کیتیاں کہ جدو پہلی وحی آئی نا او سورج چمکیا تے حضور تے جدو پہلی وحی آئی تے میرے نبی گھبرا گئے حضور نو پسینہ مبارک میرے نبی دا وجود اس ویلے کمرے حضور جدو گھر آئے نا غارے ہرا وچوں تے حضور فرما رہے زملونی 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 فرما دے خدیجہ منو جلدی جلدی کمبل منو اوڑ دے منو سردی لگ رہی منو کمبل اوڑ دے اما خدیجہ نے حضور نے اس ویلے کمبل اڑایا نا جملہ سنیا جی اس ویلے حضور فرما دے خدیجہ منو ہورے کی ہو گیا منو ہورے کی ہویا جدو کیفیت دسی نا تے اس ویلے اماں خدیجہ نے میرے نبی دا حوصلہ کی میں بتایا ایک عقل مند خاتون کی کر دیئے فرما دیا نے محمد اے میرے سرتاج تو ہڈا رب تو ہنو کچھ نہیں ہون دے وے گا حضور نے فرمایا خدیجہ کیوں فرما دیا تو اسی پکھیاں نو کھانا نہیں کھلان دے اج دی عورت شوہر نو دے عیب دس دی اما خدیجہ الکبریٰ پریشانی دے عالم چ میرے نبی نو میرے نبی دیا صفتاں سنا رہی ہے حوصلہ ودا کے کی فرما دیا تو آڈے رب نے تو انو کدے کچھ نہیں ہون دینا فرمایا کیوں آکھیا تسی مکے دے پکھیاں نو کھانا نہیں کھلان دے تو سانتے کدے جھوٹ بولے ہی نہیں تو سانتے امانت کدے خیانت کیتی نہیں سارے جگ دے غریب تو آڈے بوے تے پل دے نے اے محمد تو سانتے کدے دل کسے دا دکھایا ہی نہیں اما خدیجہ حضور دیا صفتاں گنا رہی ہیں تے نالے فرما دیا جدے انج دیا صفتاں ہون رب نو ضائع نہیں ہون دے دا میں نو یقین ہے تو آڈا رب تو کوئی عظیم مرتبہ عطا کرے گا یقین کرے آجے پھر رسول کریم دے ایسے حوصلے ودائے لوگ پتھر مار دے میرے نبی دا خون وگ دے اس زمانے دی کائنات دی عظیم عورت میرے نبی دا دوپٹے نالے خون صاف کر دیئے نالے رسول عربی نو تسلیاں دے کے کہہ دیئے محمد پتھر مارنے والے کے دن ذلیل ہو جامن گے میرا ایمان ہے کہ جگ سارا تو ہڈا ہی کلمہ پڑے گا کائنات تو ہنو اللہ دا نبی تسلیم کرے گی میری خوابہ جھوٹیاں نہیں ہو سکتیاں اما خدیجہ الکبریٰ نو اتنا مان اللہ نے پھر ساری اولاد اما خدیجہ الکبریٰ دے بطن اطہر جو عطا کی تھی زہرہ ورگی دھی اللہ نے اما خدیجہ الکبریٰ جو میرے رسول نو عطا کی تھی سوائے ایک بیٹے تو باقی ساری اولاد اللہ نے اپنے محبوب نو اما خدیجہ الکبریٰ جو عطا کی تھی جدو دنیا تو ٹر گئیاں نا میرے نبی نے جدو بینا اما عائشہ صدیقہ دے کول بینا او بیوی جڑی ہے بھی کماری باقی ساریاں بیویاں حضور دیا طلاق یافتہ یا بیوہ ایک بیوی کماری اما عائشہ صدیقہ عمر چ بھی چھوٹیاں حضور لاڈ بھی بڑا کر دینے پر جدو بیٹھنا نا کٹھے میمہ تے بیوی نے تے حضور نے ذکر خدیجہ دا چھیڑ دینا اما عائشہ فرما دیا نے حالانکہ خدیجہ دنیا تو ٹر گئی ہے پر پھر بھی منو نا بیوی ہوں دے ناتے تھوڑا جا جلن ہونی تے ایک دن بول ہی پہنی تے کہن لگیاں او مکہ دی ایک وڈیری جی عورت سی جدیاں آ جڑی منہ دیا سائیڈا سن اے بھی گل چکیاں سن بڑے پہ دی وجہ تو او دے بعد اللہ نے تو انو کماریاں تے خوبصورت بیویاں عطا کیتیاں نے تسی ہر ویلے نام خدیجہ دا ہی لیندے ہو سن میرے نبی دا ناز حضور نے فرمایا عائشہ اللہ بیویاں تو میں نے بڑیاں دیتیاں نے پر خدیجہ ورگی ایک بھی نہیں دیتی خدیجہ ورگی ایک بھی نہیں دیتی کیا انہیں وفاواں میرے نبی نے نبھائیاں کیا انہیں رسول عربی صلی اللہ علیہ وسلم دا ساتھ دیتا جب کون ہے والی نے دولت دی لوڑ سی اس ویلے خدیجہ نے اپنی دولت پیش کی تھی جب لوگاں نے میرے نبی دا انکار کیتا اس ویلے خدیجہ نے محمد نو نبی بنیا یار انسان نو کتنی بھی عظمت مل جائے دو لوگ میں ہمیشہ کہنا دی عظمت نہیں ماندے ایک بچپن دا یار تے ایک بیوی انسان حوات بھی اڈے نا تے بچپن دا یار کہندا میں نو پتہ تیرا تے بیوی کی کہندی وہ سارے نو پتہ ہے وہ کہندی اڑدا پر ڈنگا ڈنگا اڑدا ہے بیوی عظمت نو نہیں مندی یار عظمت نو نہیں مندا کیوں وہ انسان دی خوبی نال او دے عیب بھی جان دے نے
پر واہ مدینے دے تاجدارا تیری عظمت تو صدقے جاواں جد نبوت دا اعلان کیتا تے مرداں وچ سب تو پہلے بچپن دے یار نے کلمہ پڑھیا سی تے عورتاں چ سب تو پہلے بیوی خدیجہ نے کلمہ پڑھیا سی یار تے بیوی من دے ہی نہیں ایتھے منیا ہی پہلے یار نے تے بیوی نے سارے تو پہلے منیا ہی انہاں نے جڑے گھر دے افراد سن گرامی قدر حضرات اما خدیجۃ الکبریٰ 10 رمضان المبارک نو دنیا تو انتقال کیتا تے حضور علیہ الصلوۃ والسلام نال وعدے لے تے عرض کیتی سونیا جدوں میں دنیا تو ٹر جاواں ایک تے مینوں معاف کر دے آجے دوسرا آکھیا سونیا میرے سامنے بیٹھ جاؤ میرا دل کردا جدوں میری روح نکلے تے تہاڈی دید کر دے نکل جاوے تیسرا آکھیا سونیا میرے نال اج وعدہ کرو کہ قیامت نو جدو امتیاں دی شفاعت کرو گے نا وچ خدیجہ دی شفاعت بھی کرے آجے چوتھا رو پئیاں فرمایا خدیجہ کیوں رونی ہے اکھیا ماما دنیا تو جانتے دل کردہ دھیاں پترہ دی شادی کر کے جاما باقیاں دی تے شادی کر دیتی ہے لاڈلی فاطمہ رہ گئی ہے دل سی کہ فاطمہ دی چاما نال شادی کرا پٹر چلیاں اج میرا وعدہ کرو میری دھی دی شادی بڑی سونی کرو گے میرے آقا نے فرمایا فاطمہ تیری نہیں محمد دی بھی بیٹی ہے آخری وصیت دا ویلا ہے تو رو پئیاں تے آکھ لگیا ایک آخری گل کرنی پر تواڈے نال نہیں فاطمہ نال کرنی حضور اٹھ کے باہر چلے گئے تے سیدہ زہرا ماں دے سینے تے لیٹ کے رون لگ پئی تے کانے چ فرما لگی فاطمہ تیرے بابا نال میں بڑیاں وفاواں کیتیاں نے تے میرے بعد ابو نو تنگ نہ کری تے نالے رو کے فرما لگی فاطمہ میں نہ وعدہ کر ابو دا ساتھ دیویں گی نا تے وہ بھی اسے ماں دی بیٹی سے کہنے لگی اماں جی وفاواں تسی بھی کر چلی ہو پر بابے نال وفاواں میں بھی انج دیاں کر جاواں گی پتر انج دے پال کے دے جاواں گی کہ جڑے سر نیزے دیاں نوکاں تے چڑھا لین گے نانے دا قرآن ریل تو زمین تے نہیں ڈگن دے میں بھی ابو نال انج وفاواں کر کے جاواں گی میں بھی اولاد انج دی پال کے دے جاواں گی سارا کچھ لٹا لین گے نبی دے دین نال غداری نہیں ہون دے گے نوجوانوں اس ویلے اما خدیجہ کانے چ فرما لگی فاطمہ میرا دل کر دے او جڑی تیرے ابو دے کندھے تے کالی کملی ہے نا کدے جاندیا مینوں دا کفن مل جائے نا سیدہ زہرا پاک اٹھ کے ابو دی گودے چاہ گئیاں متھا چومکے تے رو کے کہنے لگی بابا میں کدے کچھ مگیا تے نہیں میرے نبی سینے لا کے فرمایا فاطمہ کدے مانگ کے ویکھتے صحیح تو رو کے کہنے لگیا میری امی ٹور چلی ہو میری امی دا دل کردہ جاندے تو کملی دا کفن مل جائے نا میرے آقا نے جلدی جلدی اس طرح کر کے اپنی کملی مبارک دین لے ہاتھ لگایا کملی نو تے اچانک جبریل آگے آکے عرض کیتی یا رسول اللہ توڑا رب فرماندہ ہے خدیجہ نے ساری زندگی اپنی دولتہ میرے دین تے وڑ چھڑی اللہ فرماندہ سونے اپنی کملی کھول رکھو اسی آج فاطمہ دی امی واسطے اپنے فضل دیاں چادرہ بھیجا اج خدیجہ واسطے خدا دے فضل دیاں چادرہ ان گیا رب نے پھر اپنے فضل دیاں چادرہ اما خدیجۃ الکبریٰ دے کفن واسطے بھیجیاں مقام حجور دے اندر جنہوں آج قبرستان مکہ دے اندر جنہوں جنت المعلا کیا جاندہ ہے اس محلے دے اندر مقام حجور دے اندر اما خدیجۃ الکبریٰ دا مزار ہے رب توفیق دے کدے مکہ جاؤ اس قبرستان وچ اما خدیجۃ الکبریٰ حضور دے دادا جی حضرت عبدالمطلب نبی پاک دے چاچے حضور دے عزیز و اقربا اج بھی مکہ المکرمہ دے اندر بالکل مسجد جنوں کہندے نے او دے قریب ہی بالکل او قبرستان ہے اوتھے جاؤ تے کدے اما خدیجۃ الکبریٰ دی بارگاہ زیارت بھی کر کے آؤ تے اپنی ماں دی بارگاہ چ حاضری بھی پیش کر کے آؤ اللہ تعالی میری تہاڈی حاضری نو قبول فرمائے اما خدیجۃ الکبریٰ دے درجات دی بلند فرمائے آمین و آخر